أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الشمس كورت جد سورج کی توپ تہ کیتی جائے گی. اذا النجوم كدرت جد تارے میلے ہو جان گے. واذا الجبال سيرت تے جد پہاڑ تورے جان گے. واذا العشار عطلت جد 10 مہینیاں دی گبن ڈاچیاں ایویں چھٹیاں پھرن گیاں. واذا الوحوش حشرت جد جنگلی جانور سمیٹ کے اکٹھے کیتے جان گے. واذا البحار سجرت جد سمندر پڑکا دیتے جان گے. واذا النفوس زوجت جد جانا جسمہ دے نال جوڑیاں جان گیاں. واذا الموؤودۃ سئلت جد جیوندی تی دب دتی نو پوچھا جائے گا. ای ذنب قتلت گناہ ماری گئی. وَإِذَا الصُّحُفُ نُشِرَتْ تجد عمل نامے کھلارے جان گے. وَإِذَا السَّمَاءُ كُشِطَتْ تجد اسمان دی کھل لائی جائے گی. وَإِذَا الْجَحِيمُ سُعِّرَتْ تجد دوزخ پڑکایا جائے گا. وَإِذَا الْجَنَّةُ أُزْلِفَتْ تجد بہشت نیڑے لیاندا جائے گا. عَلِمَتْ نَفْسٌ مَا أَحْضَرَتْ تجد جان لے گا ہر ایک جی جو کچھ لے کے آیا. لا اقسم بالخنس تو میں سوں کھانا. الجوار الکنس پشاں مرن والیاں دی سدھا ترن والیاں ڈب جان والیاں تاریاں دی. والليل اذا عسعس رات دی جد ہنیرا لیا وے. وصبح اذا تنفس پاو دی جد پھٹے. انه لقول رسول کریم اے قرآن ضرور سخن ایک پیغام پہنچانے والے عزت دار دا. ذی قوت عند ذی العرش مکین زور والے دا تخت والے دے کول رتبے والے دا. معین ثم امین منے پرونے اتھوں دے امانت دار دا. ما صاحبكم بمجنون نہیں ہے صاحب تواڈا کچھ سودائی. وقد رآه بالافق المبين اس نے ضرور ویکھیا سی اونوں آسمان دے کھلے کنارے وچ. وما هو على الغيب بضنين تے نہیں ہو غیب دی گل ظاہر کرن وچ کچھ بخیل. وهو بقول شيطان الرجيم نہیں ہے سخن شیطان مردود دا. فأين تذهبون پھر کدھر ترے جاندے ہو. إن هو إلا ذكر للعالمين نہیں ہے قرآن پر نصیحت سارے جہان لئی. من شاء منكم أن يستقيم دے لئی جڑا چاہے تساں وچوں جو سدھا رہے. وَتَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ تُسی نہ چاہو گے پر جو چاہے اللہ پالنہار سارے جہان دا.